أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد إن خير الحديث كتاب الله خير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما۔ تمام قسم دی تعریفات اللہ احکم الحاکمین واسطے جو ساری کائنات دا خالق و مالک، داتا مشکل کشا، حاجت روا، بگڑیاں سوارنے والا، گانج بخش، انگنت لا تعداد، بے شمار، بے حد و حساب، درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، سید الاولین والآخرین، شفیع المذنبین، حضرت محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ کریم ساڑھے ساریاں دی طرف و نازل فرمان۔ حضرات، چوتھا سپارہ سورت آل عمران، چوتھے سپارے دا ابتدائی ہے، پہلا ہی رکوع ہے، جس دے اندروں ایک آیت مقدسہ مبارکہ میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ انشاءاللہ الرحمن اس آیت دے تحت آج دے خطبہ جمعہ دے
مختصر وقت کے اندر میں تواڈے سامنے جو عنوان اور موضوع بیان کرنا چاہنا وہ ہے فضیلت بیت اللہ، بیت اللہ دی فضیلت۔ صرف اور صرف بیت اللہ، اللہ دے گھر دی فضیلت بیان کراں گا۔ اللہ دے گھر دے نال، بیت اللہ نال جڑیاں جڑیاں شیواں جڑیاں ہوئیاں نے نا، جڑیاں جڑیاں شیواں نال او دے چمٹیاں ہوئیاں نے، لگیاں ہوئیاں نے، انشاءاللہ اس کوٹھے دے چفیرے چفیرے ہی اج دی میری گفتگو جڑی ہے وہ چلے گی۔ اللہ کو دعا ہے اللہ صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ سانو ساریاں نو اپنے گھر بیت اللہ دیا زیارتاں نصیب فرمائے۔ اللہ مکہ بھی دکھائے اور مدینہ بھی دکھائے۔ بیت اللہ ابتدا دی اندر قبلہ جڑا ہے وہ بیت المقدس سی۔ ابتدا دی اندر قبلہ بیت المقدس سی۔ مسلمان اور آمنہ دے لال علیہ السلام بیت المقدس دی طرف ہی منہ کر کے نماز پڑھتے رہے نے، لیکن میرے اور تواڈے پیغمبر آمنہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دل چاہتا ہے، آپ دا دل چاہتا ہے، آپ دی خواہش ہے کہ اگر میرا اللہ بیت المقدس دی بجائے میرا قبلہ بیت اللہ نو بنا دے۔ میرے آقا نے زبان تو اظہار نہیں کیتا، صرف دل کر دے تے اللہ دی ذات علیم بذات الصدور ہے، تے پھر او بات او دل جیڑا دل آمنہ دا لال کردہ ہوئے کسی چیز تے اللہ پھر اپنے نبی دے دل دیاں آساں مراداں نو پوریا نہ کرے، یہ کیویں ہو سکتا ہے؟ میرے نبی دا دل کردہ ہے کہ بیت المقدس دی بجائے اللہ میرا قبلہ بیت اللہ بنا دے، تو رب العالمین نے اپنے نبی دے دل دی خواہش بھی اور میرے نبی دیاں حسرت پریاں نگاہاں آسمان دی طرف اٹھیاں دیکھیاں نا، تے پھر رب العالمین نے پیغام بھیجیا، جبریل نو بھیج دیتا، جبریل جا میرے سونے دا دل کر دے کہ میں او دا قبلہ بیت المقدس دی بجائے بیت اللہ نو بنا دیاں۔ فرمایا سونے محبوب جاؤ میرے نبی نو جا کے ایک کہہ دیو، پیغام سنا دیو۔ آواز آندی ہے سپارہ دوسرا سورت آل عمران، اللہ فرماندے نے قد نرا تقلب وجہک فی السماء، قد نرا تقلب وجہک فی السماء، سونیاں اساں عرشاں دے اتے تقلب وجہک فی السماء، حسرت پریاں نگاہاں آسمان دی طرف اٹھدیاں ویکھ لیاں نے۔ قد نرا تقلب وجہک فی السماء، سونیا نبیا اساں ویکھ لے، اساں سمجھ لیا ہے، سانو پتہ لگ گیا ہے، لہٰذا ساڈے والوں تانوں اجازت نے اج تو بعد فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا۔ سبحان اللہ سبحان اللہ۔ بیت المقدس دی بجائے بیت اللہ قبلہ بنیا تے آمنہ دے لال دی خواہش تے بنیا ہے۔
فرمایا سونے سا آسمان تے تیریاں نگاہاں آسمان دی طرف اٹھدیاں ویکھ لیاں نے فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً اسی تیرا قبلہ تبدیل کر دیاں گے اسی تیرا قبلہ تبدیل کر دیتا ہے کیڑا بنا دیتا ہے فرمایا ترزاہا سونیا جنوں تو پسند کرنا سا تیرا وہی آج تو بعد قبلہ بنا دیتا ترزا دا معنی میرے محبوب جو تہاڈا دل کر دیا جو تہاڈی خواہش ہے اسا تہاڈی خواہش نو پوریاں کر دیتا ہے اج تو بعد اللہ فرماندے نے فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ وَحَيْثُ مَا كُنْتُمْ فَوَلُّوا وُجُوهَكُمْ شَطْرَهُ وَإِنَّ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ لَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا يَعْمَلُونَ سونے آج تو بعد تہاڈا قبلہ بیت المقدس نہیں بلکہ اسا بیت اللہ تہاڈا قبلہ بنا دیتا تسی آج تو بعد نماز پڑھنی ہے بیت اللہ دی طرف منہ کر کے پڑھنی ہے اور جتھے بھی ہوو گے اے نہیں کہ صرف تہاڈا مکے والیاں دا نا فرمایا جتھے بھی ہوو جتھے بھی کوئی مسلمان ہوئے گا آج تو بعد نماز پڑھنی ہے تے بیت اللہ دی طرف منہ کر پتہ لگا بیت اللہ دی عظمت تے شان ہے کہ جدے وال منہ کر کے جنوں قبلہ بنان دی خواہش میرے آمنہ دے لال نے بھی کیتی اے بیت اللہ دی عظمت تے شان ہے سبحان اللہ سبحان اللہ بیت اللہ دی عظمت تے شان ایسے آیت دا اگلا حصہ سنیے اللہ فرماندے نے وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا رب العالمین فرماندے نے اساں بیت اللہ نو امن والی جگہ بنا دیتی ہے جنوں امن چاہیدا ہے جنوں سکون چاہیدا ہے بلکہ رب العالمین دا پیغام ہے کہ میرا گھر بیت اللہ ہے ہی امن تے سکون دی جگہ ہے وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا جیڑا میرے گھر بیت اللہ دے اندر آ جائے گا انہوں کسے قسم دا خطرہ او دے اتے تے کافر بھی حملہ نہیں کرے گا او دے اتے مشرک بھی حملہ نہیں کرے گا انہوں کسے قسم دا خطرہ ہی نہیں جیڑا میرے گھر بیت اللہ دے اندر آ جائے گا وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا دو چیزاں ہو گئیاں ایک تے بیت اللہ نبی پاک دی خواہش تے اللہ نے قبلہ بنایا ایک قبلے دی عظمت تے شان دا اے مقام ہے ایک کیا کہنے کہ جنوں آمنہ دے لال نے اپنا قبلہ بنان دی خواہش کی تھی اور نمبر دو بیت اللہ دی عظمت تے فضیلت ہے جڑا اے دے اندر آ جائے گا وہ امن و سکون اندر آ جائے گا 8 چیزاں میں مختصر بیان کرنیاں نے 2 چکیاں نے ایک نبی پاک دی خواہش تے بیت اللہ نو قبلہ اور دوسرا جڑا اندر داخل ہو جائے گا امن سے سکون اندر آ جائے گا تیسری چیز میرے بھائیو ایک بندہ نماز پڑھدا ہے نور الہدا مسجد دے اندر ایک بندہ پڑھدا ہے نماز مسجد رحمانیہ دے اندر ایک بندہ نماز پڑھدا ہے لاہور دی شاہی مسجد دے اندر ایک بندہ نماز پڑھدا ہے اسلام آباد دی فیصل مسجد دے اندر اور نماز فیصل مسجد دے اندر پڑھے یا لاہور دی شاہی مسجد دے اندر پڑھے نور الہدا دے اندر نماز پڑھے نا
تے اگر کلا پڑھے گا تے اکو نماز دا ثواب ہے، تے جے جماعت دے نال پڑھے گا تے اللہ 27 نمازاں دا ثواب عطا فرما دیں گے۔ لیکن میں صدقے قربان جاواں، بیت اللہ تیری عظمتاں تے شاناں تو، تیرے مقام تو، میرے نبی نے فرمایا جیڑا بیت اللہ دے اندر نماز پڑھے گا، بیت اللہ دے اندر نماز پڑھے گا، اللہ نصیب فرما دے، اللہ ساریاں نو نصیب فرما دے۔ جڑے گئے نے اللہ پھر لے کے جائے، جڑے نہیں گئے اللہ انہاں نو بھی لے کے جائے، میری ماواں بہناں نو بھی لے کے جائے، میرے ویراں بزرگاں نو بھی لے کے جائے نا۔ اور دنیا جہان دی جس مرضی مسجد دے اندر نماز پڑھے نہ جا کے، جے کلا پڑھے گا تے ایک نماز دا ثواب ہے، تے جے جماعت نال پڑھے گا تے 27 نمازاں دا ثواب ہے۔ پر میں صدقے قربان جاواں، اگر تو اللہ دے کر بیت اللہ دے اندر نماز پڑھے گا نا، اور بیت اللہ دے اندر نماز پڑھے گا، اللہ تینوں 1,00,000 نماز دا ثواب عطا فرما دیں گے۔ اور میں کہا کرنا میرا تے اس بات تے یقین ہے، اگر کلا پڑھے گا تے 1,00,000 نماز دا ثواب ہے، تے جے امام نال جماعت نال پڑھے گا تے پھر اوہی حساب لا لو نا، تو ایتھے کلا پڑھے تے 1 نماز دا ثواب، جماعت نال پڑھے تے 27 نمازاں دا ثواب، اور بیت اللہ دے اندر کلا پڑھے تے 1,00,000 نماز دا ثواب، تے جے امام کعبہ تے پیچھے جماعت نال پڑھے گا تے پھر یہ عظمتاں کا دیاں نے، یہ فضیلتاں کی دیاں نے؟ بیت اللہ دیاں، بیت اللہ دیاں فضیلتاں، بیت اللہ دی عظمت تے شان۔ اور اگے چلیے ذرا 3 چیزاں ہو گئیاں۔ نمبر 4 بیت اللہ نا، جڑا بیت اللہ یہ تے مجموعی طور تے میں دسیا نا، ہن بیت اللہ دے نال جڑیاں چیزاں چمڑیاں ہوئیاں نے ذرا انہاں دی فضیلت بھی سن لو۔ کدرے جناب حجر اسود ہے، کدرے رکن یمانی ہے، کدرے ملتزم ہے، یہ ساریاں چیزاں بیت اللہ دے نال چمٹیاں ہوئیاں نے۔ انہاں دی عظمت تے شان کی ہے؟ میں نا حجر اسود نو عظمت کیوں ملی کہ بیت اللہ نال چمٹ گیا، رکن یمانی نو عظمت کیوں ملی کہ بیت اللہ نال چمٹ گیا، ملتزم نو عظمت کیوں ملی کہ بیت اللہ نال چمٹ گیا ہے؟ تے جیڑا بیت اللہ دے جا کے اللہ دے گھر وچ جا کے اوتھے جا کے رب دے سامنے گڑ گڑائے گا، اللہ انہوں معاف نہیں کرے گا؟ اللہ ضرور معاف فرما دیں گے۔ بیت اللہ دے نال ایک چیز جنہوں آندے نے حجر اسود، پتا جے کتھے حجر اسود؟ اللہ تانوں زیارت نصیب فرمائے، جڑے گئے نے انہوں نے پتہ ہے جڑا بیت اللہ دا دروازہ ہے نا، بیت اللہ دا دروازہ اس طرح کر کے سمجھو دروازہ ہے، تے اس دروازے دے اس پاس جڑا کونا ہے نا، کونا بالکل اس کونے دے اندر جڑا حجر اسود ہے وہ نصب ہے، حجر اسود کونے دے۔ یہ عظمت تے شان کی ہے؟ آئیے ذرا سنیے، اے جڑا پتھر ہے کتھوں آیا ہے؟ کوئی انڈیا دا پتھر نہیں، اے کوئی جناب اے عراق دا پتھر نہیں، سوڈان دا پتھر نہیں، بلکہ حجر اسود پتھر اوے جڑا اللہ نے جنت وچوں لے آتا ہے، یہ جنتی پتھر ہے۔ یہ جدو آیا کیویں تے ہن دی کی حالت ہے؟ یہ کیوں اس طرح ہو گیا ہے؟ میرے تواڈے پیغمبر آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نزل الحجر الاسود من الجنہ، نزل الحجر الاسود من الجنہ، فرمایا دنیا جہان دے لوگو جڑا حجر اسود پتھر ہے نا، رب العالمین نے جنت اندروں کلے آئے، تے جدو جنت وچوں آیا سی نا، میرے تواڈے پیغمبر فرماندے نے وَهُوَ أَشَدُّ بَيَاضًا مِنَ اللَّبَنَ، یہ دا رنگ جڑا ہے دودھ نالوں بھی زیادہ سفید سی۔ جدو جنت وچوں حجر اسود آیا،
ਇਹਦਾ ਰੰਗ ਦੁੱਧ ਨਾਲੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਸਫੇਦ ਸੀ, ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਭਾਈਓ ਉਹਨੂੰ ਕਾਲਾ ਸਿਆ ਹੋ ਗਿਆ। ਕਿਉਂ ਹੋ ਗਿਆ ਹੈ? ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਰੱਬ ਦੇ ਹਬੀਬ अलैहिस्सलाम ने फरमाया है, मा यंतिकु अनिल हवा वाली ज़बान ने फरमाया है, आका फरमाते ने फसव्वदतु खताया बनी आदम। और जदों बोसा देंदा ना बनी आदम, जदों बंदा हजरे अस्वद नूं बोसा देंदा है, और बोसा देन दा मकसद है, रब ने एवें नहीं बोसा रखिया, आमिना दे लाल ने एवें नहीं हजरे अस्वद दा बोसा किया। इहदी वजह है जदों बंदा उहदे नाल अपने होठ लांदा है ते हजरे अस्वद उहदे जिस्म अंदरों जितने भी उहदे जिंदगी दे गुनाह ने सारियां नूं चूस लैंदा है। इस वास्ते आमिना दे लाल ने फरमाया, बंदा हज करने वास्ते जाए ते सही तरह सुन्नत के मुताबिक हज करे, ते जदों हज करके वापस आएगा गुनाहां तो इस तरह पाक ते साफ हो गया होएगा जिवें मां दे पेट विचों पैदा होके अज दुनिया ते आया। जग्गा दे पीर ने एवें नहीं फरमाया, फरमाया हजरे अस्वद आया तो सफेद, दुध नालों भी ज्यादा सफेद, लेकिन हुण काला हो गया। बनी आदम दे गुनाह चूस चूस के काला हो गया। एक हजरे अस्वद। नंबर 5 रुकने यमानी। नंबर 5 रुकने यमानी, जेड़ा हजरे अस्वद ना नुक्कर ते लगा, ये तो पिछा ही है, ये तो पिछा ही, जेड़ा पिछला कोना है ना, पिछला कोना उहदे नुक्कर दे विच एडा को पत्थर है, ये एडा को ज्यादा लंबा चौड़ा नहीं, बस एडा को है ते एडा को बरीक है। इस तरह कोने दे विच लगा होया है, कोने दे विच लगा होया है। अल्लाह ज़ियारत नसीब फरमाए। कोने दे विच रुकने यमानी, क्योंकि इहदा रुख मुल्क यमन की तरफ है, इस वास्ते इन्हू मुल्के इन्हू रुकने यमानी कहा जाता है। रुकने यमानी हजरे अस्वद की तरह रुकने यमानी भी इंतहाई मुतबर्रक पत्थर है, यह भी जन्नत विचों आया है। यदि अजमत ते शान की है, आइए जरा सुनिए। मेरे तुहाडे पैगंबर आमिना दे लाल हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, एदी अजमत ते शान दे मुताल्लक एदी तारीफ दे अंदर फरमाया है, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, जेड़ा रुकने यमानी दे कोल ओनू मस करके ओनू हथ ला के जे नहीं भी लगदा ते कोई गल नहीं, इशारा ही कर लवे। उत्थे वेखिया कईयां नू असां वेखिया अल्हम्दुलिल्लाह, कई जड़े ना ओनू चुम्मन लग पेंदे ने, ओनू चट्टी आउंदे ने, जान ही नहीं छड्डदे ओदी, ओदे नाल चिमट ही जांदे ने, ओ दूसरियां दी वारी नहीं आउण देंदे। रुकने यमानी हाथ लग जाए ठीक है, नहीं लगदा ते इशारा कर दे, ओनू चुम्मन दा कोई मसला नहीं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, जेड़ा रुकने यमानी दे कोल ए दुआ पढ़दा है, अल्लाहुम्मा इन्नी असअलुकल अफ़्व वल आफ़ियता फ़िद दुनिया वल आखिरा, रब्बना आतिना फ़िद दुनिया हसनतन व फ़िल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार। रुकने जमानी दे कोल इशारा करके ए दुआ पढ़नी है। ये दुआ पढ़दे उतों गुजरना है ते हजरे अस्वद तक पहुँच दिया ना, हजरे अस्वद तक पहुँच दिया, ए तुहाडी दुआ खत्म होनी चाहिए। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार। नबी पाक ने फरमाया, जेड़ा रुकने यमानी वाल इशारा करके उथे दुआ पढ़दा ना, जग्गा दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम फरमांदे ने, रब्बुल आलमीन दी तरफों 70,000 फरिश्ते रुकने यमानी दे कोल खलोते हुए ने। नजर नहीं आउंदे, मैनू तेनू नजर नहीं आउंदे, लेकिन आमिना दे लाल दी बात ते यकीन है ही कि नहीं? ना हाँ कर यकीन, कुफर दी मौत मरेगा,
نہ منا دے لال دی باتیں نہ یقین کر، کفر دی موت مرے گا۔ اور دیکھ دے دس دے تے نہیں، نظر تے نہیں آندے، لیکن آمینہ دے لال نے فرمایا اس جگہ تے رکنے یمانی تے 70,000 فرشتے مقرر نے، جڑا بندہ رکنے یمانی دے کول کھلو کے اے دعا کردا ہے، اللہم انی اسالک العفو والعافیت فی الدنیا والآخرہ، جڑا بندہ دعا کرے گا اللہ دے 70,000 فرشتے او دی دعا تے آمین آخ دینے، 70,000 فرشتے آمین آخ دینے۔ یہ عظمتاں کا دیاں رکن یمانی نو عظمت کیوں ملی؟ اس واسطے کہ بیت اللہ نال چمٹ گیا ہے، عظمتاں حجر اسود دیاں، عظمتاں رکن یمانی دیاں۔ ذرا ایک اور دعا سن، ایک نبی پاک دا ایک اور فرمان سن لو، او دے راوی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ رکن یمانی اور حجر اسود دی تعریف آمنہ دے لال دی زبان تو نکلے ہوئے کلمات فرماندے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ان الرکن والمقام یاقوتتان من یاقوت الجنہ، فرمایا رکن یمانی تے حجر اسود جڑے نے نا اللہ کریم نے جنت وچوں دوویں کلے نے، یہ دوویں پتھر جنتی پتھر نے، تامس اللہ نورہما، فرمایا اللہ کریم نے انہاں دوواں پتھراں دی روشنی نو آپ ختم کیتا ہے، انہاں دوواں پتھراں دی روشنی نو اللہ رب العالمین نے آپ ختم کیتا ہے۔ میرے آقا فرماندے نے اگر اللہ رب العالمین رکن یمانی تے جناب حجر اسود دی روشنی نو ختم نہ کر دے، وَلَوْ لَمْ يَطْمِسْ نُورَهُمَا لَأَضَاءَتَا مَا بَيْنَ الْمَشْرِقِ وَالْمَغْرِبِ، اگر اللہ انہاں دی روشنی نو ختم نہ کر دے، فرمایا انہاں دو پتھراں دی وجہ تو مشرق تے مغرب دے درمیان جنی جگہ ہے ساری روشنی نال بھر جاندی، ساری جگہ مشرق و مغرب سارا روشنی نال نور نال بھر جاندا اگر اللہ انہاں دی روشنی نو ختم نہ کر دے۔ رب العالمین نے انہاں دی روشنی نو آپ ختم کیتا ہے۔ بات کدی ہو رہی ہے؟ رکن یمانی اور حجر اسود، کنیاں چیزیں ہو گیا؟ 6۔ نمبر 7 اے رکن یمانی حجر اسود، حدیث پاک اندر ہوندا ہے حجر اسود تے رکن یمانی جیڑا ہے انہاں دوواں دیاں دو اکھاں بھی نے تے دو اکھاں بھی نے تے انہاں دی زبان تے ہونٹ بھی نے، زبان تے ہونٹ بھی نے، انہاں دیاں دو اکھاں بھی نے۔ میرے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا جن اینو حجر اسود نو تے رکن یمانی نو مس کیتا ہوئے گا، ہاتھ لایا ہوئے گا، اے حجر اسود دا بوسہ دیتا ہوئے گا، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے دوویں ہی قیامت والے دن اللہ دی عدالت اندران کس بندے واسطے گواہیاں دین گے، یہ دے واسطے گواہیاں بن جان گے۔ تے میں ایک روایت اندر اس طرح بھی پڑھیا ہے، میرے تواڈے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا وَهُوَ يَمِينُ اللَّهِ وَهُوَ يَمِينُ اللَّهِ، فرمایا رکن یمانی تے حجر اسود جڑے نے اے دوویں اللہ دا سجا ہاتھ رے، اللہ دا وَهُوَ يَمِينُ اللَّهِ، اے اللہ دا سجا ہاتھ ہے۔ جیڑا بندہ رکن یمانی نو ہاتھ لاندا ہے او اس طرح سمجھے جویں اپنے رب نال مصافحہ پیا کردا ہے۔ جیڑا رکن یمانی نو ہاتھ لاندا ہے اونوں مس کردا ہے، اللہ دے نبی نے فرمایا ہے او اس طرح سمجھ لے جویں او اپنے رب نال مصافحہ پیا کردا ہے، تے جڑا حجر اسود نو بوسہ دے گا وہ بھی اسی طرح جویں اپنے اللہ نال مصافحہ پیا کرن لیا ہے۔
اللہ مینوں تانوں ساریاں نوں اوتھے لے جائے، اللہ ساڑیاں قسمتاں دے اندر کر دے، اللہ تیرے بندے تیرے سامنے دعا کر رہے نہیں، اللہ جڑے گئے نے انہاں نوں پھر لے جا، تے جڑے نہیں گئے دل کر دے اللہ انہاں نوں بھی تو لے جا۔ میرے بھائیو اے معاملہ جڑا پیسیاں نال نہیں جے، یہ ہمیشہ یاد رکھو، اے عمرہ یا حج پیسیاں نال، اے پیسیاں نال نہیں، اے او دی رحمت نال ہے۔ جدوں نے رحمت کر دینی ہے نا میرے تیرے تے کہ تو جانا ہی جانا ہے، پھر تو جانا ہی جانا ہے۔ اسباب انہیں پیدا کرنے، اسباب انہیں پیدا کرنے، اے نہ سوچیا کر میرے کو تے پیسے ہی کو نہیں ہے گا، میرے کو تے اسباب ہی کو نہیں ہے گے، میری تے دکان ہی کو نہیں چلتی، میں تے بچیاں دی روٹی پوری کرن ڈیا مساں۔ اے نہ سوچیا کر رب دی رحمت کو تھوڑی ہے، او دی رحمت بڑی وسیع ہے، او دی رحمت نو سامنے رکھ کے دعا کریا کر، اللہ اپنے کر بیت اللہ دیاں بھی زیارتہ نصیب فرما دے، اور اپنے نبی دی مسجد نبوی دی بھی زیارت نصیب فرما دے۔ اللہ مکہ بھی دکھا تے مدینہ بھی دکھا، دعا دی دعا کرنی ہے، دعا دی دعا، اے نہیں آکھنا صرف مکہ، جڑا بندہ مکے واسطے دعا کردا مدینے واسطے نہیں دعا کردا، میں نہ او دے بھی ایمان تے شک کے، دعا واسطے دعا کریا کرو، کیوں؟ مکہ میرے نبی دی جنم گاہ ہے، مکہ میرے نبی دی جنم گاہ ہے، اور مدینہ میرے نبی دا نانکہ مدفن ہے، دفن ہون دی جگہ ہے۔ مکہ اے دانت کا ہے، مدینہ میرے نبی دا نانکہ ہے، مکہ میرے نبی دی جنم گاہ ہے، اور مدینہ میرے نبی دی آرام گاہ ہے۔ اس واسطے جدو دعا کریا کر اللہ مکہ بھی دکھا دیتے، اللہ مدینہ بھی دکھا دے، تیری رحمت اندر کوئی کمی نہیں۔ میرے بھائیو 7 چیزاں ہو گئیاں، 8ویں چیز ملتزم، ایک جگہ جدا نہ ہے ملتزم، تو انہوں میں تھوڑی جی پہچان کرا دیا، ملتزم کیڑی جگہ نو آندے نے، حجر اسود ہے نا جڑا حجر اسود کونا، او دے نال بالکل اگے بیت اللہ دے دروازے اور حجر اسود دے نال جڑی درمیان والی جگہ ہے او دا نام ہے ملتزم۔ سمجھ آگئی کہ نہیں؟ جڑے گئے نے انہوں نے پتہ ہے، جنہاں نیرے نہیں گئے الحمدللہ جدو بیان کریے نا ادھی پجتی زیارت ادو ہی ہو جاندی ہے، ہوندی ہے کہ نہیں زیارت بھائی؟ ایسے انداز نہ زیارت ہوندی ہے نا بھائی۔ حجر اسود تے بیت اللہ دے دروازے دے نال جڑی جگہ خالی ہے انہوں آندے نے ملتزم۔ یہ دی عظمت تے شان کی ہے، آئیے ذرا حدیث اندر سنیے۔ میرے تو آٹے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے ملتزم دا معنی چمٹنا، ملتزم دا معنی چمٹنا، جیڑا بندہ اپنے دعا تھانوں پھیلا کے، اپنے دعا تھانوں پھیلا کے دیوار دے نال لگ کے چمٹ کے نال لگ کے دیوار دے تے سینہ اپنا اینو بھی بیت اللہ دی دیوار دے نال لائے، اپنے ہاتھ بھی اس بیت اللہ دی دیوار نہ لائے، اپنا سینہ بھی بیت اللہ دی دیوار نہ لائے، دیوار دے نال ہاتھ پھیلا کے چمٹ کے تے اوتے خوب گریا زاری کرنی چاہی دی ہے، زیادہ تو زیادہ دعاواں کرنیاں چاہی دیاں نے، رو رو کے اللہ کو دعاواں کرنیاں چاہی دیاں نے۔ میرے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ ملتزم دے نال چمٹ کے رو رو کے دعاواں کرے گا اللہ دا وعدہ ہے اللہ دی دعا نو ضرور قبول فرما لیں گے۔ اور کیویں سیانے بندے آندے نے، کیویں سیانے بندے آندے نے، بھائی میں تے تیرے در تے آ گیا، تیرے دروازے تے آ گیا، میں تیرے، کوئی بندہ غلطی کر لے نا، غلطی کر لے، کسی نہ زیادتی کر لے تے او دے گھر ٹر جائے، او دے گھر ٹر جائے، آکھے لوے میں تے ہن نا غلطی تے میرے کول ہو گئی سی پر میرے ہن تیرے دروازے تے آ گیا ہوں، میں تیرے کو خیر ہی چاہنا، مینوں امید ہے کہ تو میری غلطی معاف کر دے گا۔ تے جڑا بیت اللہ دے دروازے تے جا کے اوتے ہاتھ پھیلا کے سینہ رب دے گھر نہ لا کے تے اوتے جا کے دعا کرے اللہ دعا قبول نہ فرمان گے، یہ ہو ہی نہیں سکتا۔ نبی پاک نے فرمایا اللہ دی دعا نو ضرور قبول فرما لیں گے۔ عظمت بیت اللہ، مقام بیت اللہ، شان بیت اللہ، میں صدقے جاواں
بیت اللہ تیری عظمت تو بیت اللہ او مقام ہے جنوں آمنہ دے لال نے بھی چھڑنا برداشت نہیں کیتا، آمنہ دے لال نے بھی چھڑنا برداشت نہیں کیتا۔ نبی پاک ہجرت والی رات مجبوراً مکے والے مجبور کر دیتا ہے بیت اللہ نو مکے نو چھڈن تے آمنہ دے لال نے تیاری کر لئی۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آقا تیاری کر کے مکیوں نکلن لگے نے تے اس طرح بیت اللہ وال دیکھ رہے ہیں جڑا آج کل لوگ بیان کرتے ہیں نا، جڑی آج کل لائبریری بنی ہے صفا مربع تو باہر نکلی ہے نا، تھوڑا جا صفا مربع تو باہر نکلی تھوڑا انجن بالکل قریب تے لائبریری بنی ہے۔ بعض آندے نے کہ نبی پاک دا گھر سی لیکن انہوں نے پوچھے انہیں نہ دسے، آندے نے کہ بیت نبی پاک دا گھر سی تے جے نبی پاک دا اوہی گھر ہوئے تو اتھوں اس طرح نکلے تے سامنے بیت اللہ۔ آقا ہجرت کرنے لگے نے، مکے نو چھڈن لگے نے تے ہن آقا دی کیفیت کی ہے، فرماندے نے کعبے وال ڈٹھا ہجروں نبی ربانے نے، کعبے وال ڈٹھا ہجروں نبی ربانے نے، لے او رب دیا کرا ساڈے کوچ چلانے نے۔ میں تواڈے کولوں پوچھنا انصاف نال دسیا جے، پڑھے لکھے بندے ہو، اللہ دے گھر اندر بیٹھے ہو، انصاف نال دسیا جے اگر میرا تیرا عقیدہ اے ہوئے کہ نبی پاک ہر جگہ موجود بھی نے تے ہر جگہ حاضر تے، کیوں جی؟ اگر ساڈا عقیدہ ہوئے تے پھر میرے نبی نو مکیوں جان لگیاں بیت اللہ ول دیکھ کے دے رون دی لوڑ ہی کیڑی سی؟ اور میں کہاں کرنا جڑا اے عقیدہ رکھ دے پہلے نمبر تے وہ ہجرت دا ہی منکر ہے، ہجرت دی لوڑ ہی کی ہے؟ آقا دے ہر جگہ پہلے ہی موجود نے۔ میرے بھائیو وقت میرے کو اتنا نہیں کہ میں تشریح کرا، میں دس رہا ہاں آقا مکے نو چھڑ رہے نے، بیت اللہ کو لنگ رہے گزر رہے نے تے فرماندے نے کعبے وال ڈٹھا ہجرو نبی ربانے نے، لے او رب دیا کرا ساڈے کوچ چلانے نے۔ ایتے زنانیاں تے بال ایانے نے، کافراں دے کفر پیتی رت سریر دی، اے چوک مدینے والے احمد سردار دی۔ تے فرماندے نے چاندہ سی ایتھے، چاندہ سی دل ایتھے، پڑھدا نمازاں میں پاک خدا دے اگے کردہ نیازاں میں، لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں، پر تیری اولاد نائی نیک خمیر دی، چھوک مدینے والے۔ تے فرماندے نے مڑ مڑ پہ ویکھن نالے، مڑ مڑ پہ ویکھن نالے، ہنجو نے کیریاں چک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹھیریاں، کرساں نہ کرساں پھر، کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں، اللہ نو معلوم ساری بات تقدیر دی، چوک مدینے والے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی مکہ چھڑ رہے نے، بیت اللہ دے کولوں گزرن رہے نے تے میرے آقا دی ایک کیفیت ہے کہ آقا دیاں اکھاں وچوں آنسو جاری نے۔ میرے بھائیو اے عظمت کا دی، فضیلت کا دی بیت اللہ دی، اس واسطے دعا کریا کر، دعا کریا کر اللہ زندگی دی اندر اپنے کر دیاں ایک دفعہ ضرور زیارتہ نصیب فرما دیں، دعا کریا کر، آکھیا کر اللہ مدت گزریا سکھ دیا نو، اللہ مدت گزریا سکھ دیا نو، ہن جوگی سانگ بنانے نو جی کردا، تیرے گھر دے دوالے بھج بھج کے
تیرے گھر دے دوالے پج پج کے میرا پھیریاں پانے نو جی کردا۔ آمین کہہ دیو، آمین کہہ دیو۔ اے دعا، اے دعا جتھے ایک نماز دی لکھ بندی، جتھے ایک نماز دی لکھ بندی، اوتھے عمرہ لگانے نو جی کردا۔ کئی پاپ کما بیٹھا ہاں میں حج کر کے، شرمندہ مندڑے جج کر کے، ہن پلہ چک کے کعبے دے، ہن پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگانے نو جی کردا۔ اللہ مدت گزریا سکھ دیاں نو جوگی سانگ بنانے نو جی کردا۔ اللہ کو دعائے اللہ جو سنیا سنایا ہے، اللہ اپنی رحمت دے نال انہاں چیزاں دی زیارت نصیب فرمائے۔ اللہ مکہ بھی دکھائے اور اللہ مدینہ بھی دکھائے۔ سبحان ربک رب العزت